حضرات محترم، ماہ ربیع الاول نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت دا بھی مہینہ ہے اور آپ دی وفات دا بھی مہینہ ہے۔ آپ دی ولادت باسعادت دی تاریخ اندر تمام مکاتب فکر دے علماء دا اختلاف ہے۔ بعض نے آپ دی ولادت 9 ربیع الاول لکھی ہے اور زیادہ تر علماء دا موقف 9 ہی ہے۔ بعض نے آپ دی ولادت 8 ربیع الاول لکھی ہے اور آپ دی وفات دی تاریخ جڑی ہے اودے تے اکثر علماء متفق نے۔ اہل حدیث مکتبہ فکر دے بھی علماء، دیوبند مکتبہ فکر دے بھی علماء، بریلوی مکتبہ فکر دے بھی علماء زیادہ تر اس بات تے متفق نے کہ آپ دی وفات دی تاریخ 12 ربیع الاول ہے۔ بریلوی علماء دے اندر مولانا احمد رضا خان بریلوی اور اس طرح طاہر القادری نے بھی اپنی ایک کتاب اندر آپ دی وفات دا 12 ربیع الاول دا ہونا ذکر کیتا ہے۔ بلکہ جڑے پرانے بزرگ نے انہاں کولوں تسی یہ بات پوچھ لو، وہ چاہے کسی بھی مکتبہ فکر دے ہون تو آپ ہی تانوں یہ بات دسن گے کہ آج تو 30 سال یا 35 سال پہلے یہی 12 ربیع الاول دی چھٹی 12 وفات دی ہویا کر دی سی۔ بہرحال اللہ رب العزت سانو حقائق میں ویخ کے چلن دی توفیق عطا فرمائے۔ رہ گئی بات ہے کہ آپ دی ولادت باسعادت دے جشن عید میلاد النبی مروجہ طریقے نال منانا، اودے تے میرے خیال اندر مینوں کچھ کہن دی ضرورت ہی نہیں، کیونکہ ہن تے بریلوی مکتبہ فکر دے علماء خود ہی اپنی عوام دے سامنے ہاتھ بن بن کے کہہ رہے ہیں کہ تسی جو کر دے ہو اے نہ شرعی طور تے جائز ہے، نہ اصولی طور تے جائز ہے، نہ اخلاقی طور تے جائز ہے۔ اور یہی اسی کئی سالہ تو بات سمجھا دے آ رہے ہیں کہ بھائی یہ طریقہ درست نہیں جو طریقہ مروجہ ہو چکا ہے۔ اللہ رب العزت سانو اس معاملے دے اندر بھی قرآن و سنت دی پیروی کرن دی توفیق عطا فرمائے۔ رہ گئی بات 12 ربیع الاول والے دن دی، تو 12 ربیع الاول دا دن انتہائی افسوس والا دن ہے۔ میرا جڑے دن ایکسیڈنٹ ہوئے مینوں او دن نہیں بھلدا، جدن تہاڈا کوئی فوت ہو جائے تانوں او دن نہیں بھلدا، جس دن ساڈے گھر اندر کوئی غم آئے سانوں او دن نہیں بھلدا۔
اسی 12 ربیع الاول والے دن کیویں بھلا دئیے؟ یہ او دن ہے جس دن ساڈے روحانی باپ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا فانی تو کوچ کر گئے۔ تو آئیے میرے محترم بھائیو، قرآن و سنت دے دلائل دے مطابق آپ دی ولادت دا تذکرہ میں تہاڈے سامنے کرن دے ارادے نال ہاں۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دی سمجھن دی پھر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تمام مہاجرین نو جمع فرمایا، اور تمام مہاجرین نو جمع فرما کے آپ نے قرآن پاک دی ایک سورت دی تلاوت فرمائی۔ فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ فرمایا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام اس آیت دی تفسیر بیان کرو، اس آیت دا شان نزول بیان کرو۔ تمام صحابہ کرام نے اپنے اپنے علم دے مطابق، اپنے اپنے اندازے دے مطابق، اپنے اپنے موقف اور رائے نو حضرت عمر دے سامنے پیش کیتا۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، اے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، تسی بھی اپنی رائے پیش کرو نا، تسی بھی اپنا موقف بیان کرو نا۔ اس صورت دے بارے تہاڈا کی ارادہ، تہاڈا کی جناب رائے ہے؟ تو سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ فرمایا اے مہاجرین دی جماعت، اے اللہ دے محبوب پیغمبر دے صحابیوں، قرآن دی سورت جڑی ہے اے نبی پاک دی وفات دی خبر لے کے آئیے۔ قرآن دی سورت اللہ دے پیغمبر دے داغ مفارقت دی خبر بن کے آئیے۔ اللہ اکبر، اللہ ایک اور مقام سنی اللہ دے قرآن دا، حجۃ الوداع دا موقع میرے پیغمبر دے ایک اور مقام نازل ہویا قرآن پاک دا۔ اللہ رب العزت فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔
فرمایا کائنات دے لوگو آج دے دن اللہ تعالیٰ نے تہاڈے تے دین نو مکمل کر دیتا ہے اکملت لکم دینکم۔ اور ایک گل ہور بھی اتھے سمجھن والی ہے، حضرت موسیٰ علیہ السلام تے تورات اتری گئے، سیدنا حضرت داؤد علیہ السلام تے زبور اتری گئے، سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تے اناجیل اربع اتری گئے، میرے پیغمبر تے قرآن مقدس اترے آئے۔ پہلیاں جنیاں بھی کتاباں نے کسے کتاب اندر اجدی آیت اللہ نے کوئی نادن نہیں کی تھی، پوری تورات اندر آج دی تورات بھی تسی کھول لو تے توان آج دی تورات اندر بھی ایک آیت بھی اجدی نہیں نظر آئے گی۔ اناجیل اربع دے اندر لوکا دی انجیل ہوئے یا کوئی اور انجیل ہوئے، زبور ہوئے، کسی بھی کتاب اندر تو انو انج دی کوئی ایت نہیں مل سکتی جیدہ مفہوم بندہ ہوئے کہ میں دین تو آڈے تے مکمل کر دیتا ہے۔ یہ ایت صرف میرے پیغمبر تے نادل ہوئی گے، اس ایت دا میرے پیغمبر تے نادل ہونا ثابت کر دائے۔ جدو دین مکمل میرے نبی تے ہو گیا ہے، پھر کسے نبی دی ضرورت رہ گئی؟ نبی دی ضرورت ختم ہو گئی۔ اللہ اکبر، اللہ پتہ لگا ایت میرے پیغمبر دی ختم نبوت دی بھی دلیل بن کے آئیے، اور ختم نبوت دے نال جدو آیت آئی ہے نا تے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ رون لگ پہ، فرماندے نے جدو اللہ دا دین پورا ہو جایا کر دے پھر اللہ اپنے نبیاں نو کول بلا لیا کر دائے۔ یہ سیب دا نزول دس دائے، اللہ دے پیغمبر دا داغ مفارقت قریب آ چکے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ ایک اور حدیث تے غور فرمائیے، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے حجت الوداع دے موقع تے فرمایا، اے صحابیو، اے مسلمانوں، میرے کلو حج دے طریقے پوچھ لو، میرے کلو حج دے طریقے یاد کر لو، ان قریب شاید ایسا ہو جائے اگلا حج میں نہ کر سکاں، ہو سکتا ہے آئندہ حج میں نہ کر سکاں۔ اللہ اکبر، اللہ۔ ایک دوسری حدیث ملاحظہ فرمائیے، میری گوڑ تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جڑے نے سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر یمن دی طرف بڑھا کے گورنر بھیجن لگے۔ میرے پیغمبر نے حضرت معاذ بن جبل نو یمن دی طرف روانہ کیتا تے مدینے دے وچوں نا میرے پیغمبر جناب معاذ نو نال لے کر کے چل پے، سواری بھی ہے، اللہ دے پیغمبر بھی نے، حضرت معاذ بھی نے۔ میرے پیغمبر نے حضرت معاذ نو بڑیاں نصیحتاں کیتیاں، بڑیاں وصیتاں کیتیاں، اور میرے آقا نے بھی فرمایا، اے معاذ جاننا ہے اللہ دا تیرے ذمہ حق کیا ہے؟ محبوبہ تسی دس دیو۔ فرمایا اللہ دا تیرے ذمہ حق کے وے کہ تو دی عبادت کرے، او دنال کسے نو شریک نہ ٹھہراویں۔ پھر فرمایا کیا تو جاننا ہے تیرا حق اللہ دے ذمہ کیا ہے؟ محبوبہ تسی بتا دیو۔ میرے پیغمبر فرماتے نے جدو تو رب دا حق ادا کرے گا نا پھر تیرا حق رب دے ذمہ ہوئے گا کہ اللہ تینو جنت دا داخلہ عطا کر دے وے۔ معاذ تو اللہ دا حق ادا کر، اللہ تیرے حق ادا کرے گا۔ تے اس تو بعد میرے آقا فرماتے نے اے معاذ جاندی وری سانو مل لینا، ہو سکتا ہے دوبارہ تو مدینے آویں تے مدینے چ میری قبر موجود ہووے،
ہو سکتا ہے دوبارہ تو مدینے دے اندر آویں تے مدینے دے اندر میری قبر تو تیرا گزر ہو جائے۔ سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ زاروں قطار رون لگ پے اور فرماتے نے فدا کا ابی و امی یا رسول اللہ، محبوب میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان۔ اللہ اکبر اللہ۔ ایک تیسری حدیث تے غور کرنا، میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے کول ایک خاتون آئیے، ایک عورت آئیے، میرے پیغمبر دے کولوں نے کسے مسئلے دا سوال کیتا، کسے گل دا سوال کیتا تے میرے پیغمبر فرماتے نے اماں دوبارہ آویں، میں تیرا مسئلہ جدو دوبارہ آئیں گی تے حل کراں گا۔ تے او کو کی کہندی ہے محبوب میں دوبارہ آواں جے تسی نہ ہوو تے پھر میں کی کراں، میں دوبارہ آواں اگر تسی موجود نہ ہوو تے میں کی کراں۔ یعنی آپ دی موت دی گل عورت کرنا چاہ رہی ہے۔ میرے پیغمبر نے فرمایا بی بی جدو تو دوبارہ آویں جے میں نہ ہوواں ابو بکر نو مل نہیں، ابو بکر تیرا کام کر چھڑے گا۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں۔ ایک چوتھی حدیث سے غور کرنا، میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے ایک دن ممبر لگوایا اور اللہ دے پیغمبر ممبر تے تشریف فرما ہو گئے۔ میرے پیغمبر نے بڑا پیارا خطبہ ارشاد فرمایا اور دوران خطبہ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے میرے صحابیو، اللہ رب العزت نے ایک بندے نے اختیار دے دیتا ہے، وہ چاہے دنیا تے رہنا پسند کر لوے، چاہے دنیا تو جانا پسند کر لوے۔ اس بندے نے دنیا تو جانا پسند کر لیا ہے، اس بندے نے اپنے اللہ دی ملاقات تو پسند کر لیا ہے۔ اینی گل کرم دی دیر سیدنا حضرت ابوبکر صدیق ٹائی مار کے رون لگ پے تے صحابہ کہندے نے اسی بڑا حیران ہوئے، بڑا تعجب کیتا، اس بزرگ نو خرے کی بن گیا، اس بابے نو خرے کی ہو گیا، ان ایویں رون لگ پیا۔ نبی پاک کسے بندے دی گل پہ کر دے رہے خرے وہ کیڑا بندہ ہے، ایدی چ رون والی کیڑی گل ہے؟ فرماندے نے جدو نبی پاک دنیا تو ٹر گئے سانو تو پتہ لگا جو ابو بکر سمجھے ہے اسی سمجھ نہیں سکے، جو ابو بکر نے گل سمجھی ہے اس گل دا سانو پتہ ہی نہیں لگا۔ وہ بندہ کوئی اور نہیں سی، وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، جڑی مسجد نبی سی نا، مسجد نبی دے سین اندر اکثر صحابہ نے دروازے رکھے ہوئے سن کہ جدو بھی نبی پاک بلان اسی فی الفور حاضر ہو جائیے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، نبی پاک علیہ السلام فرماتے نے اے میرے صحابیوں تمام دروازے بند کر دیو، کوئی مسجد نبی دے سین وچ دروازہ کھلا نہیں رہنا چاہیے، سارے دروازے بند کر دیو، پر میرے ابو بکر دا دروازہ کھلا رکھیا جے، میرے ابو بکر دا دروازہ بند نہیں کرنا۔ اللہ آج بھی تانوں مدینے شریف لے جائے، آج بھی مسجد نبی دے اندر دروازہ کھلا ہے اور اس دروازے دے اوتے لکھیا ہے اے دروازہ سیدنا حضرت ابو بکر صدیق دے گھر دا دروازہ ہے، جنوں اللہ دے نبی کھولن دی اجازت دے دیتی ہے۔ بلکہ میں تے اتھوں تک سنیا ہے جدو ساری مسجد نبی دے دروازے بند ہو جاندے نے، اس دروازے دے کے شرطے پہ جاندے نے، اندر کسے نو جان نہیں دیندے، پر دروازہ بند نہیں کر دے، کیوں؟ میرے نبی نے جو کھلا دیتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ابو بکر صدیق دا دروازہ کھلا رکھیا دے، اللہ باقی تمام دروازے اور جناب داخلی دروازے جڑے سین اندر آ رہے ہیں انہوں نے بند کر دیتا جائے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دران۔
اور میرے پیغمبر نے فرمایا صحابیوں ساری میرے نال بڑی محبت کیتی ہے، ساری تسی میرے نال بڑا پیار کیتا ہے، پر ابو بکر دے سانات دا بدلہ کائنات دا رب بھی دے سکدا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا، اے میرے پیغمبر دی وفات دے قریب آن دی علامات نے جتھوں محسوس کیتا صحابہ کرام نے۔ اللہ اکبر، اللہ تے بیماری دی ابتدا جو بیماری رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آئی اور پھر وہ بیماری جڑی ہے آخری دم تک آپ دے نہ رہی، وہ بیماری دی ابتدا کیویں ہوئی ہے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ اما عائشہ صدیقہ فرماندیاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک نماز جنازہ پڑھا کے میرے گھر تشریف لے کر کے آئے، ایک خرابیاں نال اللہ دے پیغمبر داخل ہوئے تے میں آکھیا محبوب آج میرے سر نو بڑی شدید درد دی پئی ہے، تے میرے پیغمبر نے کو فرمایا عائشہ درد تے میرے سر نو بھی بڑی تیز دی پئی ہے، میرے سر اندر بھی بڑی تیز درد موجود ہے۔ اللہ فرماندیاں نے پھر اللہ دے محبوب پیغمبر میرے کول تشریف فرما ہوئے، میاں بیوی آپس اندر جو مزاح ہوتا ہے، آپس اندر جو جناب خوش اخلاقی ہوتی ہے، کچھ دیر میرے پیغمبر میرے نال محو گفتگو رہے، بعد اندر پھر فرمایا عائشہ میرے سر اندر بڑی شدید درد ہے، فرماندیاں نے میں ایک کپڑا لے کر کے آندا، وہ کپڑا نبی پاک علیہ السلام دے سر پاک تے بند دیتا، بس پھر وہ درد میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آخری دم تک ہوندی رہی ہے۔ اللہ اکبر، اللہ ایک دوسری روایت اندر آندا ہے نبی پاک علیہ السلام دے ایک صحابی بیان کر دے رہے، فرما دے رہے اللہ دے پیغمبر نے میں نو فرمایا میرے نال چلو نا آپاں بقی قبرستان جانا ہے، میں نو اللہ نے حکم دیتا ہے بقی والیاں واسطے دعا کر کے آؤ، احد والیاں واسطے دعا کر کے آؤ۔ اللہ فرما دے نے میں نبی پاک علیہ السلام نال چل پیا، اللہ دے محبوب پیغمبر بقی قبرستان اندر گئے، میرے پیغمبر خود جناب شہداء دیاں قبران تے گئے اور نبی پاک نے انہاں واسطے سنداد اندر دعا منگیے، ایویں میرے پیغمبر رو رو کے دعا کر دینے جویں کوئی بچھڑن والا کریا کر دے، جویں کوئی داغ مفارق دین والا دعا کریا کر دے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار نبی پاک علیہ السلام اس بیماری دی شدت دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے دن با دن نبی پاک علیہ السلام دی علادت دے اندر اضافہ ہوندہ چلا گیا، دن با دن علالت بڑھتی چلی گئی، دن با دن بخار اندر شدت آندی چلی گئی۔ اللہ اکبر، اللہ فرما دیا نے اللہ دے محبوب پیغمبر دی عادت مبارکہ میرے پیغمبر 3 معوذات دا دم کریا کر دے سن اپنے آپ نو، سورہ اخلاص پڑھنی، سورہ الفلق پڑھنی اور سورہ ناس پڑھ کے نبی پاک علیہ السلام اپنے وجود دے جتھے جتھے حصے تے ہاتھ پہنچ دا اے جے دم کر کے نا تے میرے پیغمبر پہلے چہرے تے مل دے، پھر جسم دے جڑے جڑے حصے تے ہاتھ پہنچ جاندا، اللہ دے پیغمبر 3 سورتاں پڑھ کے اپنے آپ نو دم کریا کر دے۔ اے میرے پیغمبر دا معمول سی، اے میرے پیغمبر دی عادت مبارکہ سی، تسی بھی یہ کریا کرو، اپنے وجود تے صبح شام دم کریا کرو اور خصوصاً سون لگیاں انہاں 3 سورتاں دی تلاوت کر کے اپنے جسم تے اپنے چہرے تے اپنے ہاتھ ملیا کرو، اے میرے پیغمبر دی سنت ہے۔ کئی بندے کہندے نے لو جی میں تے چنگا پرا صحت منداں مینوں کادی لوڑ ہے، او یار لوڑ نہ وی ہووے محبوب دی سنت سمجھ کے کر لیا کرو، اللہ دے نبی دی ادا سمجھ کے کر لیا کرو، کملی والے دیاں اداواں نال بھی پیار کریا کرو، کچھ کماں دی ضرورت بھی نہیں ہوندی لیکن پھر بھی کری
چاہیے کیوں سونے نے کیتا ہے حضرت میں غالباً حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ فرما دے رہے میں نے کوئی بیماری بھی نہیں سی میرا جسم بھی ٹھیک سی لیکن میں پھر بھی اپنے جسم وچ سنگی لگوائی لوگاں مینوں آکھیا بیمار ہو خون خراب ہے یا کوئی جسم دا کوئی سا ڈیمیج ہے جو تسی سنگی لگوائیے فرمایا مینوں کوئی بیماری نہیں میں سنگی تاں لگوائیے کیونکہ آمنہ دے در یتیم نے لگوائیے کئی کام محبوب دیاں ادامہ سمجھ کے کرنا چاہیے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے انہ دنہ دے اندر جنہ دنہ دے اندر اللہ دے محبوب پیغمبر بیماری دی حالت اندر سن دے میں کی کرنا اور اعوذ برب الفلق پڑھنا قل اعوذ برب الناس پڑھنا اور قل هو اللہ احد یہ تین سورتاں پڑھ کے تے میں اللہ دے پیغمبر دے ہاتھ جڑے نے آپ دے بدن تے مل دیا کرنے آپ دے وجود تے آپ دے ہتھانو مس کر دیا کرنا اما فرما دیا نے میں دامنو جاری رکھیا بیماری دے دنہ دے اندر بھی ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 مشکاں پانی دیاں لے کر کے آؤ نام ایسیاں 7 مشکاں کہ جنہ دا منہ کھولیا نہ گیا ہوئے یعنی وچوں پانی کڈیا نہ گیا ہوئے 7 بھریاں مشکاں میرے پیغمبر نے پانی دیاں مگوائیاں پھر ایک لگن اندر ایک ٹب اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بٹھایا گیا اما فرما دیا نے پھر وہ پانی آپ دے بدن اتے 7 مشکاں ڈالیاں گئیاں اتنا پانی آپ دے جسم اتے ڈالیا گیا حتیٰ کہ آپ اپنے ہاتھ نال بس فرمان لگ پے نبی پاک علیہ السلام دی طبیعت دے اندر کچھ بہتری آئی ہے جیسی جناب نبی پاک علیہ السلام پھر مسجد نبی دی اندر فرمایا صحابیوں ممبر لگاؤ نا میں تو آڈے نال کچھ گلاں کرنا چاہنا ماں ممبر لگ گیا میرے پیغمبر واسطے اللہ دے پیغمبر ممبر تے تشریف فرماؤ میرے پیغمبر نے بہت ساریاں نصیحتاں صحابہ کرام نو کیتیاں بہت ساریاں دعاواں میرے پیغمبر نے اپنے صحابہ نو دتیاں میرے پیغمبر اپنے صحابہ واسطے دعاواں کر دے رہے حافظکم اللہ اور میرے صحابیو اللہ تواڈیاں حفاظتاں کرے اللہ اکبر اللہ ورعاکم اللہ اللہ رب العزت دی طرف تواڈے تے رحمتاں بسن برکتاں بسن بہت ساریاں دعاواں تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا بھئی میرے کو کسی نے کچھ لینا ہوئے میں کو کسی نل کو وعدہ کاٹا تے زیادتی کی تھی ہوئی ہوئے تے آج میں موجود ہوں میرے کو بدلہ لے سکتا ہے ذرا گل سوچن والی ہے گل غور نال سن والی ہے حقوق العباد دے معاملے دی اندر میرے پیغمبر بھی اتنے پابند نے اسی جدا دل چاہیے دل دکھا دینے جنوں چاہیے دا حق کھا لینے جدے حق تے چاہیے قبضہ کر لینے چھوٹا ویکھ کے گاڑیاں کر لینے غریب ویکھ کے تھپڑ مار لینے غریب گھر دی بچی ویکھ کر کے تے جناب گھر دیاں نکرانیاں نو جو چاہے جویں چاہے انہاں تے ظلم ستم کر لینے اپنے ملازمات تے جویں چاہے ظلم کر لینے تے دل چ کہنے سانو کون پوچھن والا ہاں پوچھن والی رب دی ذات ہے حقوق العباد دے معاملے دے اندر کمی نہ کریا کر حقوق العباد دے معاملے دے اندر کمزوری نہ کریا کر جامع ترمذی دی روایت ہے میرے پیغمبر دے کول ایک تاجر آیا عرضاں کردا محبوب میرے نوکر بڑے نے میرے غلام بڑے نے میں انہاں نوں ڈانٹ بھی لینا تے مار بھی لینا وا کہ قیامت والے دن مینوں اے دا بھی حساب دینا پے گا میرے پیغمبر فرماتے نے اگر تے تو انہاں کو مار گئے جنہ انہاں تیرا نقصان کیتا ہے تے کوئی حرج نہیں اگر تو انہاں کو ڈانٹے ہے جنہ کو تیرا نقصان کیتا تے کوئی حرج نہیں تے جے تیرا نقصان تھوڑا آیا ہے تے ڈانٹ تو زیادہ لے آئے پھر ہوتے 2 آپشن نے پہلا آپشن ہے وے کہ تو جا کے اپنے نوکراں تو معافی مانگ لے اپنے خادمہ تو معافی مانگ لے وہ کہندا جے میں معافی نہ مانگاں گا تے کی ہوئے گا میرے
پیغمبر فرماتے نے ہونا کی ہے کل قیامت دا دن ہوئے گا گربان تیرا ہوئے گا ہاتھ تیرے نوکران دا ہوئے گا رب دی عدالت اندر تینوں کسیٹ کے لے کے جان گے اور کہن گے اللہ پوچھ اس ظالم دے کولوں جنہیں دنیا تے ساڈے تے ظلم کیتا ویر جی نمازاں دا غرور نہ کریا کر سجدیاں دا غرور نہ کریا کر تہجداں دا غرور نہ کریا کر نمازاں رب دا حق نے سجدے رب دا حق نے رکوع رب دا حق نے تے بندیاں دے حق کون ادا کرے گا بندیاں دے حق وچ سستی نہ کریا کر دیکھنا اللہ دے پیغمبر بھی حقوق و لباد دے معاملے دی اندر بیماری دی حالت اندر میرے پیغمبر ہاتھ بن کے فرماتے نے صحابیوں میں تواڈے اندر زندگی دا عرصہ گزار چکے ہاں کوئی وعدہ کاٹا کیتا ہووے کوئی میرے کولوں کمی تے کوتاہی ہو گئی ہووے تے میں محمد معاف کر دیا جے تے جے بدلہ لینا ہے تے میں بدلہ دین واسطے تیار ہاں ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا ہے محبوبہ جنگی ٹریننگ دیندے ایک دفعہ تسی میرے بدن اتے چھڑی ماری میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا وا میرے پیغمبر فرماتے نے آ جا بدلہ لے بدلہ لے اگے بدیا تے چھڑی ہاتھ اندر پکڑ دے عرض کردا محبوب جدوں تسی میرے بدن تے چھڑی ماری اودوں میری جسم تے میری کمر تے کپڑا کوئی نہیں سی میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو کپڑا ہٹایا اونے چھڑی نو پرا سٹیا تے میرے پیغمبر دے بدن نو چومن لگ پیا اے عرض کردے محبوبہ دل وچ خیال آیا پتہ نہیں تواڈی زندگی دا یا میری زندگی دا میں آکھیا میں محبوب دا جسمی چوم لواں میں اللہ دے پیغمبر دا بدن اتھری چوم لواں میں پیغمبر دا جسم اتھر چوم لواں ہو سکدا ہے اللہ جہنم دی اگ نو میرے تے حرام کر دے وے اے میرے پیغمبر دے صحابہ اس قدر محبت کرن والے نبی پاک علیہ السلام واپس تشریف لے کر کے آئے اللہ جڑی آخری نماز میرے پیغمبر نے جڑی آخری نماز ادا کروائی نا صحابہ کرام نو او جمعرات دا دینے تے مغرب دی نماز دا وقت ہے اکثر نبی پاک دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سن کیا کر دے سن لوگو جمعرات والے دن اللہ دے پیغمبر تے شدت بڑی آ گئی سی بخار دی میرے پیغمبر نے آخری جماعت جمعرات والے دن مغرب دی جماعت کروائی گئے اور جماعت اندر اللہ دے پیغمبر نے سورہ مرسلات دی تلاوت فرمائیے تلاوت کر کے تے میرے پیغمبر جماعت کروا کے کھڑے تشریف لے گئے عشاء تک میرے پیغمبر تے بخار دی حدت تے شدت اتنی بڑھ گئی ہے اللہ اکبر آپ نماز واسطے جانا چاہتے نے صحابہ انتظار پہ کر دینے صفا بڑھ کے امام الانبیاء حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دروازے کھلو کے فرماتے نے محبوب صحابہ تواڈے انتظار دی اندر تے میرے پیغمبر نماز واسطے اٹھے نے تے میرے نبی تے غشی تاری ہو گئی ہے اللہ دے محبوب پیغمبر تے غشی تاری ہو گئی ہے آپ تے پانی بہایا گیا تے پھر ہوش آئی ہے ہوش ہوندیاں نال میرے پیغمبر نے کی آکھیا ہے میرے پیغمبر فرماتے نے اصل الناس کیا لوگاں نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی حضرت بلال کہندے نے ہم ینتظرون کا محبوبہ تواڈے انتظار اندر نے صحابہ صفا بن کے تواڈے دیدار دے منتظر نے صحابہ صفا بن کے امام دے منتظر نے صحابہ میرے پیغمبر نماز واسطے پھر نکلے نے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے نبی پاک علیہ السلام تے پھر پانی ڈال لیا گیا ہے پھر میرے پیغمبر نو ہوش آئی ہے میرے آقا فرماتے ہیں اصل الناس لوگ نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی تے پھر حضرت بلال فرماتے ہیں ہم ینتظرون کا محبوبہ تواڈا انتظار پہ کر دینے میرے پیغمبر پھر اٹھنا چاہتے ہیں اے مکہ مسجد اندر آن والیا تو وہابی پھر بھی تو بریلوی ہے پھر بھی وہ تو جو بندی ہے تے پھر بھی میں تینوں پوچھنا چاہنا وا میرے
پیغمبر دی نماز نال محبت تے چیک کرنا، میرے پیغمبر دا نماز نال پیار تے چیک کرنا۔ بار بار مسجد دی طرف لپکنا چاہندے نے، غش کھا کے زمین تے جا پیندے نے، پھر نماز واسطے اٹھنا چاہندے نے، پھر غش کھا کے گر جاندے نے۔ وہ جس نبی دا کلمہ پڑھیا ہی وہ بیماری دی حالت اندر بھی نماز وال دوڑ دوڑ کر کے جاندا ہے، تے تیری فجر بستر دے وچ گزر جاندی ہے، تیری زور دکان تے گزر جاندی ہے، تیری اثر نوٹاں دیاں دتیاں گنن تے گزر جاندی ہے، تیری مغرب کھیل وچ گزر جاندی ہے، تیری عشاء کے بلدے ڈرامیاں تے گزر جاندی ہے۔ میں پوچھنا چاہنا وا کلمہ جو پیغمبر دا پڑھنا ہے، چنڈیاں تینوں یاد نے، نمازاں کیوں تینوں بھول گئیاں نے، بازار سجانے تینوں یاد نے، نمازاں کیوں تینوں بھول گئیاں نے؟ کیا قیامت والے دن رب نے تینوں اے پوچھنا ہے 10 چنڈیاں کنے روپیاں دیاں لائیاں سن، 10 بازار کنے سجائے سن؟ میرے تے یقین نہیں آندا تے اپنے کسے مولوی تو پوچھ لے، کیا قیامت والے دن رب نے پوچھنا ہے 10 کنے ٹن دا کیٹ کیک کٹیا سی، 10 کنیاں دیگا پکائیاں سن؟ اے پوچھنا ہے یا رب نے پوچھنا ہے 10 فجر پڑھی سو کہ نہیں پڑھی سو، زور پڑھی سے کو نہیں پڑھی سو، مغرب پڑھی سو کہ نہیں پڑھی سو، عشاء پڑھی سو کہ نہیں پڑھی سو؟ میرے پیغمبر اٹھے نے اصل الناس نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی، تے جناب بلال رو کے فرما دینے ہم ینتظرون کا، سوڑیا صحابہ تے نظرہ بشا کے تواڈی انتظار اندر۔ میرے پیغمبر پھر اٹھنا چاہ دے رہے، پھر میرے پیغمبر تے غشی تاری ہو گئی ہے، آکے میرے پیغمبر فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو، ابو بکر نو کہہ دیو نماز کروا دے وے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عرضہ کر دیا نے محبوبہ میرا بابا بڑے کمزور دل دا مالک ہے، تو آنے مسلح تے کھلوئے گا تے کہ دیو دا دل ہی نہ ٹہ جاوے۔ میرے پیغمبر فرما دے نے کیا تسی یوسف علیہ السلام دیا جنیاں عورتہ سننا اللہ مصر دیاں کراریاں کیوں نہ طرح میرے نلبیس کیوں کر دیا جے؟ جدو میں تو انہوں کہہ دیتا ہے ابو بکر نو کہہ دو نماز کروائے، تو ابو بکر نو آنکھونا مسلح تے کھلو کے جماعت کروائے۔ سیدنا حضرت بکر صدیق اینج میرے پیغمبر دے مسلح تے قدم رکھ دے نے تے ٹھائی مار کے رو پہندے نے، اکھاں تزارو کتاراں سڈل پہندے نے۔ حضرت بکر صدیق نے 17 نمازہ میرے پیغمبر دی پاک زندگی دی اندر اس مسلح تے کھلو کر کے پڑھائیاں نے۔ کائنات دے لوگوں میرے پیغمبر انہا بیماری دی ایام دی اندر آج ساڑھا بابا جدو اسی کئی جلسیاں سے جانے آؤ، ایک دفعہ میں نو موقع ملے آؤ، ایک بندے میرے کو ٹائم لے آؤ تقریر داؤ، میں تقریر کرنے واسطے گیا تے جناب میں حیران ہو گیا، ایڈا غریب بندہ ہے، ایڈا مارا جا بندہ ہے کہ ایک ڈنگ دی روٹی بھی ہوتی بڑی مشکل نال پوری ہوندی ہے، گھر بھی مارا جائے تے کھانیاں دی چھت جی پئی گئے۔ تے میں آکھا یار تو ایڈا غریب ہے تینوں کادی لوڑ پیسی جلسہ کروان دی؟ وہ کہندا ہے میرے ابا جی جڑے سن وہ تہاڈیاں تقریراں بڑیاں سن دے سن تے میرے ابے دی خواہش سی مینوں اپنے کول سدنا ہے، میں دے کڑو تقریر کروانی ہے، میں غریب بڑا ماں لیکن میں اپنی روزانہ دی دیاری وچوں 100 روپیہ کٹھا کیتا ہے، کٹھا کر کے تے میں اپنے ابے دی خواہش نو پورا کیتا ہے۔ وزیر ہے ایتھے لوگ اپنے ابے دی خواہش نو پورا کرن واسطے اپنی دیاری دی کمائی وچوں 100 روپیہ کٹھا کر کے اپنے ابے دی خواہش پوری کر دینے۔ کیا نبی پاک اس قابل نہیں نے کہ اسی اللہ دے پیغمبر دی زندگی دی آخریاں گلاں پوریاں کریے؟ میرے پیغمبر نے جدو آخری ایام سن میرے پیغمبر دے تے نبی پاک زبان چکی کہیں دے رہنے سب تو پہلے نمبر تے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے اکثر اللہ دے پیغمبر بیماری دی حالت اندر بار بار فرمایا کر دے سن الصلاۃ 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 وما ملکت ایمانکم، میری امتیوں نماز نہ چھڑیا جے، میری امتیوں نماز نہ چھڑیا جے، میرے امتیوں نماز نہ چھڑیا جے، وما ملکت ایمانکم، تے میرے امتیوں ماڑیاں تے ظلم نہ کریا جے۔
اپنے نوکراں تے چاکراں تے ظلم نہ کریا جے۔ پھر میرے پیغمبر صلی اللہ نے ایک دنے بھی فرمایا اوصیکم بکتاب اللہ، آخری ایام دے اندر میرے پیغمبر نے وصیت فرمائی اوصیکم بکتاب اللہ۔ میرے آقا فرماتے نے میرے صحابیوں میرے امتیوں قرآن نہ چھڑیا جے، قرآن نہ چھڑیا جے، اللہ دی کتاب نہ چھڑیا جے۔ بھائی اب دے دی خواہش، اب دے دی تمنا، اب دے دی آرزو 100 روپیہ کٹھا کر کے پوری کرنا ہے۔ نبی پاک دی تمنا ہے وے کہ تو نمازی بن جا، تو کیوں نہیں بندا؟ میرے نبی دی تمنا ہے وے تو قرآن دی تلاوت کرن والا بن جا، تو کیوں نہیں بندا؟ اللہ دی قسم ہے میں منبر تے کھڑا ہاں، میں باوضو ہاں، میں جمعہ پڑھاندا پیا ہاں، میں کلمہ پڑھ کے کہہ سکنا ہاں اگر تو میرے نبی دی وصیت من کے 5 وقت دا نمازی بن جا، چنڈیاں نہ بھی لاویں تے تو جنتی ہے، بتیاں نہ بھی جگاویں تے تو جنتی ہے، کیک نہ بھی کٹے تے تو جنتی ہے۔ دل روندا ہے رب دے کعبہ دی قسم، اوے نبی دا نام لیں دیو، نماز ایک بھی نہیں پڑھ دیو تے سمجھو چنڈیاں لا کے جنت لب جائے گی۔ اللہ دے بندو وہ جڑا کام نبی پاک نے آکھیا ہے کون کرے گا؟ اور فرما اوصیکم بکتاب اللہ، میرے امتیو اللہ دی کتاب نہ چھڑیا جے۔ قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں، بازار سجائی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں، کیک کٹی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں، مرچاں تے چنڈیاں سجائی جاندے ہو۔ اللہ دا واسطہ ہے میرے نبی دی ولادت دی خوشی وچ کچھ کرنا ہے تے قرآن پڑھن والے بن جا۔ میرے نبی دی ولادت دی خوشی وچ جے چنڈی لانی ہے پھر بازار چ کاتوں لانا ہے، وہ چنڈی زمین تے ڈگ کے خراب ہو جاندی ہے، وہ چنڈی پانی وچ پج جاندی ہے، وہ چنڈی ہنیریاں وچ اڑ جاندی ہے۔ وہ جے میرے نبی دی ولادت دی خوشی وچ چنڈی لانی ہوتی اپنے چہرے تے سنت رسول والی چنڈی لگا لے، اے چنڈی قبر وچ بھی تیرے نال جائے گی، حشر وچ بھی تیرے نال جائے گی۔ او کم کرو جڑا کرن والا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا، حضرات زی وقار غور کر دے جانا درا۔ میرے پیغمبر نے آخری ایام دی اندر فرمایا اللہم لا تجعل قبری وثنی عباد، اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم تہاڈی بارگاہ اندر دعا کرنا وا میری قبر تے سجدہ نہ کیتا جائے، میری قبر تے میلہ نہ لایا جائے، میری قبر تے کوئی عرس نہ لگے، لا تجعل قبری وثنی عباد، اللہ میری قبر دی پوجا نہ کیتی جائے، اللہ میری قبر دی لوگ کتے عبادت نہ کر لگ جان، سجدے نہ کر لگ جان۔ اے میرے پیغمبر نے اپنی زندگی دی آخر وچ دعا فرمائی ہے، اور میرے پیغمبر نے اپنی امتیاں نو غیر اللہ دے سامنے سجدہ کرن تو منع کر دیا۔ اپنی زندگی دی آخری ایام اندر فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجدہ، اللہ یہودیوں تے بھی لعنت کرے، اللہ عیسائیوں تے بھی لعنت کرے۔ محبوبہ وجہ کیے فرمایا اپنے نبیوں دیاں قبراں تے سجدے کر لگ گئے سن، اپنے نبیوں دیاں قبراں تے جھکن لگ گئے سن۔ اللہ اکبر، اللہ اے میری زندگی میرے پیغمبر دی زندگی دی آخری الفاظ نے۔ اور سنو کائنات دے لوگوں، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے صبح دا وقت ہے، اللہ سوار دی صبح ہے، سوار دی صبح ہے، 12 ربیع الاول دی تاریخ ہے، سوار دا دینے صبح دا ٹائم ہے، فجر دا وقت ہے، صحابہ کی طرح بن کے نمازاں پہ پڑھتے نے، تے ابو بکر صدیق مصلی تے کھڑے نے، میرے پیغمبر عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دی اندر نے میرے پیغمبر نے پردہ چکیا ہے، اور مسجد نبی دی اندر میرے پیغمبر نے نظر پائی ہے۔ حضرت انس فرما دے جدو نبی پاک نے یہ پردہ چک کے مسجد نبی چ نظر پائی ہے، لائٹاں تے ہوندیاں نہیں سن، بجلی تے ہوندی نہیں سی، کوئی ایک کدی لائٹ مسجد نبی اندر جل دی ہے۔ فرماتے نے جدو اللہ دے محبوب پیغمبر نے عائشہ تے حجرے دا پردہ چک
کے مسجد وچ اپنا چہرہ مبارک کیتا تے مسجد نبی چمکن لگ پئی، مسجد نبی چمکن لگ پئی۔ فرماتے نے میں انج نبی پاک تے چہرے وال ویکھیا تے انج لگا جویں ریل تے قرآن سجیا پیا ہوندا ہے۔ فرماتے نے لوگو اے آخری درشن محبوب دا، اے آخری دیدار نبی پاک دا، آخری درشن جڑا میں نبی پاک دا کیتا ہے۔ اس تو بعد میرے پیغمبر نے عائشہ صدیقہ دے اجرے دا پردہ سٹ دیتا ہے، صحابہ کرام نے نماز پڑھی ہے، سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عائشہ صدیقہ دے اجرے دے وچوں باہر نکلے نے، لوکاں پوچھی آئے علی جی نبی پاک دی حالت کیا ہے؟ فرماتے نے پہلے نالوں کو طبیعت نبی پاک دی بہتر ہے۔ اللہ اللہ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے، تینوں آکھیا جائے میرے شہزادیاں نو بھی نال لے کر کے آئے۔ تھوڑی دیر تو بعد سیدہ فاطمہ آ گئیاں، اپنے شہزادیاں نو نال لے کے آئیاں۔ میرے پیغمبر نے دعا نال پیار کیتا تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے وَاقَرَبَا أَبَاهُ وَاقَرَبَا أَبَاهُ، آج میرے ابے نو کتنی تکلیف ہے، آج میرے باپ نو کتنی تکلیف ہے۔ تے میرے پیغمبر فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے ابے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں، آج تو بعد تیرے بابے دے سر چ کوئی کوڑا نہیں سٹیا کرے گا، آج تو بعد تیرے بابے دے گلے وچ پٹکا پا کے کپھا نہیں دیتا کرے گا۔ فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی گودی وچ لٹا لیا، اللہ دے محبوب پیغمبر نے میرے سینے نال ٹیک لگا لئیے بین سحری و نہری، اللہ دے پیغمبر میرے سینے نال ٹیک لگا کے بیٹھ گیا نے تے میں پھر 3 سورتاں پڑھیاں نے اور پڑھ کے نبی پاک علیہ السلام دے ہاتھ پکڑے نے تے میں دم کرن لگیاں تے میرے پیغمبر فرماندے نے عائشہ بس کر دماں دا وقت گزر چکیا ہے، عائشہ بس کر دماں دا بیڑا گزر چکیا ہے۔ اس بعد میرے پرا میرا بھائی عبد الرحمن بن ابی بکر آئے، انہاں دے کول مسواک ہے، میرے پیغمبر نے مسواک وال ویکھیا ہے، میں محسوس کیتا ہے اللہ دے پیغمبر مسواک کرنا چاہندے نے، میں او دے کولوں لے کر کے مسواک نبی پاک نو پکڑائی، نبی پاک کولوں چبائی نہ گئی، میں چبا کے نبی پاک نو دے دیتی۔ اللہ دے پیغمبر نے مسواک اپنے منہ تے ڈالیے، میرے پیغمبر نے مسواک کیتی ہے، امتیا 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 گل سن لے، میرے نبی نے آخری نیکی جڑی کیتی ہے وہ مسواک ہے، میرے نبی دی آخری نیکی مسواک ہے، یعنی جڑا عمل میرے پیغمبر نے اپنی زندگی دے سب تو اینڈ تے کیتا ہے وہ مسواک ہے۔ آج مسواک نو بھول گئے آسیں، سانو ٹوتھ برشاں نے نبی پاک دی آخری سنت بلا دیتی ہے، مسواک کریا کر، مسواک نو عام کریا کر، اے تیرے محبوب پیغمبر دی آخری سنت ہے۔ میرے پیغمبر نے مسواک کی دیئے، اما فرماندیاں نے مسواک تو بعد ہے اللہ دے پیغمبر مسواک رکھ کے ایک لکڑی دا پیالہ پیائے، وہ جندر میرے پیغمبر نے اپنا ہاتھ ڈالیا ہے، اپنے چہرے تے میرے پیغمبر نے ہاتھ ملیا ہے، تے پھر آقا نے جا اپنا ہاتھ آسمان وال چک دیتا ہے، تے میرے پیغمبر آسمان وال ویکھ کے فرما دینے اللہم الرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما فرما دیا نے اس جملے تو بعد آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ نیچے آن لگ پیا ہے، نبی پاک دا ہاتھ نیچے آیا تے آپ دے جسم دا بدن میں نو محسوس ہون لگ پیا ہے۔ فرماتیاں نے میں کر کے تکیے تے بستر تے آپ نو لٹا کے تے غور نڑا آپ دے چہرے تے نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے گئے نے۔ اما فرماتیاں نے مسجد نبی بھری پئی ہے، میں دروازہ کھولیا ہے تے میں کہو نبی دے صحابیو نبی پاک سانو جدائیاں دے کے ٹر گئے، اللہ دے پیغمبر تشریف لے گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہو گئے، مسجد نبی اندر کرام مچ گیا ہے، لوگوں ہر صحابی دیاں اکھاں چوں آنسو ڈلدے نے، وہ جڑے جیندے میرے نبی دا نام لے کے سن، جڑے
سوندے میرے نبی دی زیارت کر کے سن امت قیامت برپا ہو گئی کائنات دے لوگوں آج لوگ مینوں پوچھدے نو تو چنڈیاں کیوں نہیں لاندا اللہ دی قسم میری آنکھاں دے آنسو رکن تے میں چنڈیاں لاواں میری سسکیاں رکن تے میں کچھ اور کم کراں سیدنا حضرت انس فرماتے نے اللہ کو سب تو خوشی والا دن سی جس دن نبی پاک مدینے تشریف لے کر کے آئے سن اس دن مدینے دی ہر شے چمک دی پئی سی تے فرماتے نے سب تو غم والا دن سی جس دن اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے نبی پاک جدو ٹر گئے تے مدینے وچ اندھیرا چھا گیا مدینے وچ اندھیرا ہے تیریاں گلیاں چ لائٹاں نے دس میں کی کراں دس میں ویر تینوں کی آکھاں تے کی نہ آکھاں فرماندے نے مدینے چندیرا چھا گیا ہے مدینے میں چندیرا ہو گیا کائنات دے لوگوں اللہ اکبر اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے میرے پیغمبر دی تدفین دا سلسلہ شروع ہویا تکفین دا سلسلہ شروع ہویا سب تو پہلے میں مسئلہ سمجھ آیا نبی پاک علیہ السلام نو غسل کیویں دتا جائے کچھ صحابہ کہندے نے یار پوچھ نہیں سکے نبی پاک علیہ السلام نو کہ نبی نو غسل دین دا طریقہ کی ہے عام میت دے تے کپڑے اتارے جاندے نے ایتھے ہن کی کریے یا کی کرنا چاہیے صحیح البخاری وچ آندا ہے سارے صحابہ کھڑے سن اچانک کونا تیوں گا گئی ہے تے کونے وچوں آواز آئی ہے اوے اللہ دے محبوب پیغمبر نو کپڑیاں سمیت غسل دے دیو اللہ دے محبوب پیغمبر نو کپڑیاں سمیت غسل دے دیو سیدنا حضرت علی اگے ودے حضرت عباس اگے ودے میرے پیغمبر دے خاندان دے ساتھی اگے ودے حضرت علی انج پانی دے ڈول پر کے میرے پیغمبر اتے پا رہے نے تے نالے زبان چو فرما دینے لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزری اے سونیا جی آج کتے تو علی نو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی تو آڈی جدائی تے نہ روندا کہ رو رو کر کے آنسواں دیاں لڑیاں بہا کے ندیاں بہا دیندا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نہ رو رہیاں نے ماں فاطمہ دیاں کھانے وچوں آنسو نے زارو قطاراں سڈگ دے نظر آندے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو غسل دے دتا گیا ہے غسل دیر تو بعد اللہ دے پیغمبر واسطے روئی دیاں بڑیاں تین یمنی چادراں لیاندیاں گئیاں نے انہاں تیناں چادراں دے اندر میرے پیغمبر نو کفن دتا گیا ہے پھر ایک مسئلہ سمجھ آیا کہ ہن قبر کتھے بنانی چاہیے صحابہ کیا ہے جس جگہ تے اللہ دے نبی دنیا تو جان اس جگہ تے نبی دی قبر بننی چاہیے اس جگہ تے میرے پیغمبر دی قبر بنا دیتی گئی ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اور جنازہ کیویں پڑھیا جائے آپ امام الانبیاء نے کوئی امام بن کے اگے کھڑا ہوے جرت کسے دی نہیں ایتھے طاقتاں کسے دیاں نہیں اے آمینہ دا در یتیم ہے اے پوری کائنات دا سردار اے پوری کائنات دا وڈا ہے کون جڑا اگے کھلو جاوے پھر مسئلہ طے ہویا 10 یا 15 صحابہ آون سیدہ عائشہ دے حجرے دے وچ داخل ہون میرے پیغمبر سلام تے درود و سلام پڑھن پڑھ کے نکل جاون 10 دے صحابہ چل دے آئے انصار نے انج کر کے پڑھیا جنازہ اور جناب مہاجر انج کر کے پڑھیا جنازہ پھر جناب بوڑھے صحابیاں پڑھیا جنازہ پھر جوانہ پڑھیا جنازہ پھر خواتین نے پھر بچیاں نے بھی پڑھیا جنازہ میرے محبوب دا انج میرے پیغمبر تے درود و سلام پڑھیا گیا اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر اسلام دی تدفین دا مسئلہ سامنے آیا آپ دے جسد پاک نو میرے نبی دے بدنے پاک نو میرے پیغمبر دے بدنے آلہ نو قبر وچ اتاریا گیا ہے قبر اندر اتارم تو بعد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نے فرما دینے یار میں نو کو کمی نظر آئیے میں نو انج لگتا ہے کچھ بند جڑا ہے وہ کھولیا نہیں گیا فرما دینے صحابہ تسی اتر کر کے بند کھولو نا فرما دینے میں دوبارہ قبر دے وچ اتریا اور اتر کر کے آپ دے قدم مبارکہ والا بند کھولیا تے کھول کے نبی پاک دے قدمہ مبارکہ تے ہاتھ رکھیا تے میں کیا صحابیوں گواہ ہو جایا جے میں آخری بندہ ماں جنہیں
آخر تے نبی پاک دے قدماں نو چوہا ہے جن نبی پاک دے قدماں نو ہاتھ لگایا ہے ہائے ہائے میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے جدو فرماندے نے حضرت انس اسی واپس پلٹیاں تے سانو سیدہ فاطمہ نظر آئیاں تے فرماندیاں نے اے انس تسی اللہ دے محبوب پیغمبر نو کتھے چھوڑ کے آ گئے ہو میرے بابا نو کتھے چھڑ کے آ گئے ہو وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے اللہ اکبر اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے اللہ اکبر اللہ اور لوگوں ایک میرے پیغمبر دی اونٹنی ہے جندے تے اللہ دے پیغمبر سواری کریا کر دے سن مدینہ منورہ دے اندر اونٹنی دوڑ دی بات جاندی ہے پھر مدینہ شریف وچ داخل ہو جاندی ہے کئی دن بھوکی پیاسی پھر دی رہی ہے میرے نبی دے غم دی اندر آخر وہ بھی جناب مر گئی ہے وہ بھی جناب ختم ہو گئی ہے ایتے غم میں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جدائی دا ایک دن حضرت بکر صدیق اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دینے یار اللہ دے نبی جڑے سن وہ ایمن دے گھر جایا کر دے سن آؤ نا ایمن دے گھر رل کے چلیے سیدہ ایمن دے گھر پہنچے تے ماں ایمن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جدائی وچ پہلے بیٹھیاں رو رہیاں سن پہلے اکھاں چوں آنسو بہا رہیاں سن ایک سال گزر گیا میرے پیغمبر دے داغے مفارقت نو سیدنا حضرت عمر حضرت عثمان دے کولوں دی گزرے نے تین دفعہ کیا السلام علیکم یا عثمان السلام علیکم یا عثمان السلام علیکم یا عثمان حضرت عثمان نے جواب نہیں دیتا حضرت عمر چلے گئے جناب بکر صدیق دے کول امیر المومنین جی عثمان نو بلاؤ کی وجہ میں سلام آکھیا تے جواب نہیں دیتا حضرت عثمان نو بلایا گیا حضرت بکر فرماتے نے عثمان کیوں نہیں جواب دیتا فرماتے نے میں نبی پاک نو یاد کر رہا سا میں اللہ دے پیغمبر دی یاد وچ بیٹھا سا مینوں پتہ ہی نہیں مینوں سلام کنے آکھیا ہے مینوں پتہ ہی نہیں لگا کہ کون مینوں سلام کہہ کے چلا گیا ہے حضرات تیزی وقار کیفیت ہے مدینے دی اے حالت ہے مدینے دی اے قیامت ہے مدینے دی اے تاریخ 12 ربیع الاول اے تاریخ 12 ربیع الاول اے مہینہ ربیع الاول دا اے سن سوار دا ہے اے میرے پیغمبر دی وفات دا منظر ہے آقا نال دلوں پیار کریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام نال دل محبت کریا کر فرمایا انک میتون و انہم میتون وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.